الله الذي أنزل الإسلام الحمد لله الذي أنزل الإسلام دينا قيما وسطا سويا والصلاة والسلام على حبيبه الذي كان من بدء الخلق نبيا وعلى آله وأصحابه صلاة وسلاما كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. دس محرم الحرام شریف دے موقع تے امام عالی مقام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ عالیہ دے اندر سالانہ نظر عقیدت پیش کرنے والے تہی تلاگنگ ضلع چکوال دے جلسہ دے تمام داعیان
بھائی محمد اشفاق صاحب اور دیگر تمام شرکاء جلسہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. بندہ ناچیز دے ساتھی مولانا مجاہد اسلام محمد ہاشم چشتی صاحب اس جلسے دے اندر بندہ ناچیز دی حاضری دا واسطہ اور وسیلہ بنے ہوئے. اللہ جل شانہ صحابہ کرام اور اہل بیت عظام دا صدقہ ناچیز نو صدق اور حق دے بیان دی توفیق بخشے اور دل دماغ نو زبان نو ہر زلت اور لغزش تو محفوظ فرمائے. ناچیز دا اس جگہ دے اُتے پہلا خطاب ہے اور موضوع ہے جس دا اعلان عام ہو چکا ہے، آل رسول صلی اللہ علیہ وآلہ وسلم، خدا رسول جل وعلا وصلی اللہ علیہ وسلم کی نظر میں. سبحان اللہ. آل رسول خدا رسول کی نظر میں. سبحان اللہ. اس موضوع دے اندر جو بیان ہونا ہے وہ اس موضوع دے عنوان تو کچھ نہ کچھ اشارہ ملتا ہے اور ظاہر ہوتا ہے. جو اس موضوع دے اندر بیان ہونا ہے وہ اس موضوع دے عنوان تو کچھ نہ کچھ اس دی بو ملتی ہے. وضاحت و صراحت کو انشاءاللہ العزیز جے میں بیان ہوئے گا جناب کے سامنے آ جائے گا. سبحان اللہ. اس موضوع دا اعلان بہت شد مد نال بہت زور نال بندہ ناچیز نے چڑھایا سی اور اس موضوع دے پہلی مرتبہ بیان ہون دا دعویٰ بھی کیتا ہے کہ انج دا موضوع انشاءاللہ العزیز عرب اور عجم دے اندر پہلی مرتبہ منبر دے اوپر بیان ہوگا. سبحان اللہ.
يا رسول الله زندہ آباد جب موضوع اتنا عظیم اور منفرد موضوع ہے اور پہلی مرتبہ بیان ہونا ہے تو سوال اٹھے گا اس کی غرض کی ہے، کس مقصد واسطے نو پیش کر رہے ہیں؟ سبحان اللہ، اس دی غرض، اس دا مقصد اہل بیت کرام دے متعلق اکثریت دے نظریے اور سوچ دے غلط ہونا اہل بیت کرام دے متعلق اکثریت دے عقیدے اور سوچ دا غلب دا شکار ہونا، حدوں گزر جانا، جس دے نتائج انتہائی منفی اور غلط قسم دے، او ساڈے مذہب اہل سنت اور اسلام شدید نقصان پہنچا چکے نے اور پہنچا رہے نے، اور خدا جانے حال تک کتھوں تک پہنچان دے رہن گے. حالات موجودہ جناب دے سامنے نے، صحابہ کرام دوتے تبرا سب و شتم گالی گلوچ، خصوصاً سیدنا معاویہ رضی اللہ تعالی عنہ اور آپ دے رفقاء کرام نو صاف لفظائیں، کبھی دبے لفظائیں، کبھی اشارات و کنایات میں، کبھی تعریفات میں، لانتان دا نشانہ بناونا، زبان درازیاں کرنا، کسی غیر کی طرف سے نہیں، اپنے آپ کو سنی کہنے والوں کی طرف سے اس حد تک نتیجے منفی لانتی نکل آئے کہ تواڈے کل دے مولوی مناظر آج خود بدل گئے. ہم کسی مفکر اور مجدد کی صحبت میں پروان چڑھے ہیں. جو حالات ہوندے انہاں دے وجوہات اور اسباب دے اوپر نظر رکھنا یہ ساڈا شروع دا معمول اور وتیرہ ہے. اساں ایویں ہی کردے لگے آئے ہیں بزرگاں دی تربیت وچ، جب بھی کوئی شر فتنا اٹھیا ہے او دا پچھو سبب دیکھیا ہے، او دا مڈ لبیا ہے یارے کیوں اٹھیا ہے، کی سبب ہے، کیوں پیدا ہویا ہے. تو میرے دوستو اہل سنت و جماعت جیڑی مختصر پہچان رکھ دی سی کہ یہ سب اللہ دے پیاریاں دا ادب رکھن والی اور تعظیم کرن والی جماعت ہے،
ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਸਤਾਨਿਆਂ ਤੋਂ ਆਮ ਮੈਂਬਰਾਂ ਤੋਂ ਪਾਕਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਜ਼ਬਾਨ ਦਰਾਜ਼ੀ ਸਾਨੂੰ ਬੰਦਾ ਨਾਚੀਜ਼ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਸੋਚਣ ਦੇ ਉੱਤੇ اس دا سبب ایکو ہی پایا کہ جو اہل سنت و جماعت اہل بیت دے متعلق عقیدہ اعتدال اور انصاف دیتا گیا سی آہستہ آہستہ خارجی اثرات یا اندر دی جہالت بات سمجھنا میری ایک ایک لفظ میرا حکیمانہ ہونا ہے انشاءاللہ العزیز سبحان سمجھ نہیں آئی نہیں سبحان اللہ کی گل کر رہے ہیں سن کی لفظ میں بولیا سی خارجی اثرات یا اندر دی جہالت اس دی وجہ نال اہل بیت دے متعلق غلط نظریات غالیاں عقیدے حد و تجاوز انہیں اتھوں تک لیاندا ہے کہ اہل بیت خود جنہاں دی عقیدت جنہاں نال احترام نو اپنی پہچان پیش کردے سن انہاں نو بکواس سن اہل بیت جنہاں دی عزت نو اپنی پہچان سمجھتے سن اہل بیت جنہاں دی غلامی دا دم بھرتے سن انہاں نو کمینے الفاظ دا نشانہ بناونا کمینگی دا نشانہ بناونا میرے دوستو اے او سبب پہ اے او مقصد دے جس نو مد نظر رکھ بندہ ناچیز نے انشاءاللہ العزیز کائنات دے اہل سنت و جماعت دے لوگاں نو اہل سنت و جماعت دا اہل بیت کرام دے متعلق صحیح نظریہ اور صحیح عقیدہ اور صحیح فکر اور صحیح سوچ کو پیش کرنی ہے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت جو کچھ بیان ہوگا کیونکہ موضوع دا عنوان کی ہے آل رسول خدا رسول کی نظر میں خدا رسول کی نظر میں تو آپ پہ سمجھ لو کی بیان ہو رہا یا خدا دا فرمان بیان ہو رہا ہے یا رسول اکرم دا فرمان بیان ہو رہا ہے کیونکہ عنوان ہے نا خدا رسول کی نظر میں کیونکہ اسا مسلمان ہیں اسا اپنی طرف تے کچھ نہیں بنانا اسا جو بھی اپنا عقیدہ نظریہ بنانا وہ خدا رسول دے پیچھے لگ کے بناونا لہذا اہل بیت کرام دے متعلق بھی اسا جو عقیدہ بناونا ہے وہ خدا اور اس دے رسول دے پیچھے لگ کے بناونا ہے اس واسطے یا خدا دا کلام سناواں یا مصطفیٰ دا بیان سناواں سبحان اللہ سبحان اللہ ہے بہت جرات دا کام اس جہان وچ صحیح سچ خالص دین بیان کر کے کوئی جائے کڑے پاس سو سال پہلا لسان العصر اکبر الابادی رحمہ اللہ فرما رہے ہیں حریفوں نے جا جا کے
رپٹ لکھوائی ہے تھانے میں کہ اکبر نام لیتا ہے خدا کا اس زمانے میں. سو سال پہلا فرمایا. میرے دوستو وقت قلت پیش نظر میں جو بیان کرنا ہے یعنی میرے موضوع دے اندر جو وضاحتاں ہون گی میں پہلا انہاں نوں مختصر اردو دے وچ لفظ لکھے ہوئے او میں لکھے الفاظ جناب نوں مختصر سنا دینا تاکہ اگلی کلام تہانوں سمجھ دیا آسانی ہو جائے. جو میں بیان کرن لگا یہ ہوئی اہل سنت و جماعت دا عقیدہ ہے. اس تو بار کوئی عقیدہ نہیں. گل سمجھنا جی. پہلے بیان ہوگا توجہ. آل کون لوگ ہیں؟ نمبر آل میں دوست دشمن سب ہوتے ہیں. تمام آل تمام آل رسول مغفور نہیں بخشی نہیں. تمام اولیاء رسول مغفور اور بخشے ہوئے. تمام آل رسول مغفور اور بخشی ہوئی نہیں. تمام اولیاء رسول مغفور اور بخشے ہوئے. تمام آل رسول پاک نہیں. تمام اولیاء رسول پاک ہیں. قانون شریعت کی نظر میں سب برابر ہیں. قانون شریعت سے بالا تر کوئی نہیں چاہے وہ آل میں ہو چاہے وہ آل سے باہر. آل پر توجہ. آل پر قانون شریعت کی پابندی زیادہ لاگو ہوتی ہے. اور قانون شریعت کے ترک کرنے پر چھوڑنے پر ان پر مؤاخذہ آخرت میں زیادہ ہوگا. اللہ اکبر. آخرت میں پکڑ زیادہ ہوگی. اگلی بات پاکوں کی نسبت پلیدوں کو فائدہ نہیں دیتی. اللہ اکبر. کیا کہا میں نے؟ پاکوں کی نسبت پلیدوں کو فائدہ نہیں. اگلی بات پاکوں کی نسبت سے جرم کی سزا معاف نہیں ہوتی. اللہ سخت ہو جاتی ہے. پاکوں کی نسبت سے جرم کی سزا معاف نہیں ہوتی الٹا سخت ہو جاتی ہے. جس طرح کے اتباع اور نیکی کی جزا ان کی بڑھ جاتی ہے. سمجھ پائے ہو؟
یعنی پاک لوکاں دی نسبت رکھن والا بندہ اگر انہاں پاکاں دی اتباع کرے انہاں دی خدمت کرے انہاں دی تابعداری کرے تو دی جزا دوسرے تو بچ جاندی ہے سبحان اللہ اگلی بات مرتد شخص دین دشمن شخص کو آل اور لائق تعظیم سمجھنے والا خود کافر اور مرتد ہو جاتا ہے یہ چند جملے جنہ دی جناب نے سمجھو وضاحت کے میرے موضوع سماعت فرمانی میرے دوستو اللہ اکبر کبیرہ کیونکہ میرے موضوع بیان کرن دا سبب اہل بیت دے متعلق غلوم حد تو تجاوز دا ازالہ اور رد کرنا ہے تو میں ایک مثال دے طور پہ جناب دے سامنے ایک مسئلہ رکھاں گا جڑا عام چلدا ہے اور انہیں لوکاں دا عقیدہ بہت غلط کیتا ہے اور غلو دا شکار ہو گئے اس غلو نے بہت نتائج غلط دتے نے میں ایک مسئلہ پیش کرنا اور یہ مسئلہ جو میں پیش کر رہا ہوں کائنات دے اندر اللہ دے فضل و کرم نال جی میں باقی موضوع اس منبر دی تے بندہ ناچیز دی خصوصیت ہونا ہے یہ جڑی گل میں کر رہا ہوں یہ بھی اس منبر دی خصوصیت اور ناچیز دی خصوصیت تسا زمانے وچ کدی ہوا بھی نہیں سنگی ہونی یہ سمجھو میں جو بیان کر رہا ہوں وہ مہر علی گولڑوی دے قدماں دا فیض ہے ادھر ویکھو سنیو مسلمانو ایک حدیث ترمذی شریف دی مشہور ہر زبان دے اتے موجود ہر منبر دے اتے سنائی جاندی ہر مقرر ہو دیتے اپنا زور بیان خرچ کرتا ہے حضور نے فرمایا صلی اللہ علیہ وسلم میں علم دا شاہراں علی اس دا درواز ہے توجہ ہے حدیث کی صحت میں اختلاف ہے حسن قرار دی گئی ہے حسن حدیث سے ترمذی دے اندر موجود ہے بعض محدثین نے حسن آکھیا ہے اساں فضائل دے اندر ضعیف نو بھی لے لینے ہونے ہاں بشرطے کہ ساڈے ضروریات دین اور ضروریات مذہب دے مخالف نہ ہوئے کیا بات حدیث پاک ہے میں علم دا علی اس دا دروازہ میں تسی سنی ہونی لیکن اس حدیث موجود ہے اس حدیث دے بیان دے اندر جیڑا غلو غلط بیانی جہالت اور جھوٹ سنایا جاندہ ہے وہ کہ جدو علی دروازہ ہویا
تو علم تے بس ایتھوں ہی لبنا ہے ہور تے کسے کول علم ہونا ہی نہیں لہذا ابو بکر نے لیا تے ایدے تو عمر نے لیا تے ایدے تو جے عثمان لیا تے ایدے تو تے ساری امت لیا تے ایدے تو ہن اگلا نتیجہ آپ پہ نکل آیا کہ اے تے سارے ہو گئے جاہل علم والا تے علی سی سارے تے ایتھوں لیا لہذا خلافت دی ڈنڈی ماری گئی ظلم ہویا علم والا جڑا سی خلافت اینوں ملدی شوق نہ مطالعہ نہ خلوص نہ درد نہ جرت نہ دلیری بیان کرے جانے جدھر چلو تم ادھر کو ہوا ہو جدھر لیکن سنو اللہ پاک نے ایویں سمجھو حق اور حقیقت جیڑی ہے نا اونوں ایس دور وچ چھپا کے تے میرے حضرت صاحب دے واسطے محفوظ رکھے انہاں دے واسطے نال ہی اس حق اور حقیقت نو لوکاں تک پہنچاتا ہے ادھر ویکھو میرے دوستو میں اس حدیث دے اُتے تبصرہ کراں گا ایک بہت بڑے امام دے حوالے نال کراں گا اور او تبصرہ ہوئے گا لغوی عرفی میں لفظ تہاڈے واسطے نہیں سا بولنے جڑے ساڈے کو چاں چاں کرن دی تھوڑی سوچ دین نا انہوں نے موتر دی جھاگ گاندو پہن آستے عرفی اور لغوی تبصرہ ایک امام دا دوسرا اصولی تے عقلی تبصرہ او اس بندہ ناچیز دا ہو ادر بیٹھو پہلا تبصرہ میں اس حدیث دے اوپر جس امام دے حوالے نال عرفی تے لغوی کرن لگا نا ساڈے فقہ حنفی دی کتاب ہے پوری دنیا دے اندر اس دا نام ہے ہدایہ شریف کی نام ہے ہدایہ شریف وہ ہر مدرسے سنیاں دے پڑھائی جاندی وہابیاں دے پڑھائی جاندی نیچریاں دے پڑھائی جاندی اے جیڑی کتاب میں بخار رہا ہوں کہ اس امام دیئے جیڑے امام اس ہدایہ شریف والے امام دے شاگرد دے شاگرد نے شاگرد دے شاگرد دے شاگرد نے سبحان اللہ صاحب ہدایہ امام مرغی نانی رضی اللہ تعالی عنہ شاگرد نے انہاں دا نام امام حسام الدین حسین بن علی سغناقی انہاں دی وفات شریف 714 ہجری دے اندر یعنی 8ویں صدی دے آغاز اور افتتاح دے اندر انہاں دا وفات وصال شریف ہے کتاب امام ابو المعین ناصفی رضی اللہ تعالی عنہ مقبولی دی التمہید عقیدے دے اندر اس دوتے شرح التسدید فی شرح التمہید امام سغناقی دی اینا پاکا نے اس حدیث دوتے کیونکہ عقیدے دی کتاب ہے تو اہل سنت دے امام نے اپنے عقیدے دوتے ساری بات کرنی سی باس کر دیا اللہ اکبر توجہ ہے بھائی سبحان اللہ جو تبصرہ فرمایا اودے وچوں ایک مطلب دی گل چک کے جناب دے سامنے رکھ لوں سبحان اللہ آپ فرماتے ہیں وقد قال بعض الناس ان فی الحدیث دلیلا ان للمدینۃ ابوابا سواہ اذ ما له باب واحد لا يسمى مدینہ
بل يسمى حصنا ولا بد للمدينة أن يكون لها أبواب. حدیث دے پہلا مولا علی دی شان علی حدیث دے لفظ عربی انا مدینة العلم وعلی بابها. حضور نے فرمایا انا مدینة العلم میں علم دا شہر ہاں مدینة العلم میں علم دا شہر مدینہ مدینہ حضور نے فرمایا انا مدینة العلم مدینہ عربی دے اندر مانا رکھدا ہے شہر میں علم دا شہر ہاں علی دروازے امام سیدنا کی رضی اللہ تعالی عنہ آپ انہاں لوکاں دا رد کر رہے نے جڑے کہندے نے کہ علی جب دروازہ ہویا تے علم صرف علی تو ہی لبنا ہے اور کسے تو نہیں لبنا. آپ فرماندے نے وقد قال بعض الناس اے اگو کسے ہور امام دے حوالے دے رہے نے او فرماندے نے کہ جڑے اے کہندے نے علی علم دا دروازہ ہے تے ہور نہیں اونا بے وقوفا نے حضور دے فرمان دے اندر جڑے لفظ پہنے موجود نے اونا تے غور نہیں کیتا تامل نہیں کیتا انہوں سمجھیا نہیں. حضور نے فرمایا میں علم دا شہر مدینہ فرمایا امام سگناتی فرمان دے نے بعض علماء فرمان دے نے اگو جنا تو لے رہے نے وہ فرمان دے نے حضور نے جدو فرمایا میں علم دا شہر تے شہر ہمیشہ توجہ شہر ہمیشہ او ہوندے جدے ڈھیر دروازے ہون ایک دروازے والا شہر نہیں ہوندا. فی الحدیث دلیلا ان للمدینة ابوابا سواہو. فرمایا اس حدیث دے اندر موجود ہے کہ جس علم دا شہر مدینہ دا تاجدار ہے او دا دروازہ فقط علی نہیں ہور بھی ہیں کیونکہ شہر دے دروازے ہمیشہ زیادہ ہوندے نے ایک نہیں ہوندا. اگے سن آپ فرماندے نے اذ ما له باب واحد جدا اکو دروازہ ہوئے انہوں عربی دے اندر حسن آکھ دینے حسن حس واد نون جس کا معنی قلعہ ہے. فرمایا جدا اک دروازہ ہوئے انہوں عربی دے اندر حسن آکھ دینے نبی پاک نے نہیں فرمایا میں علم کا قلعہ ہوں. حضور نے فرمایا میں علم دا شہر ہوں تے شہروں ہی بن گئے جے دروازے زیادہ ہوں. میں مثالاں دے کے مسئلہ سمجھانا ہوں جے کسے سنگی نو پشاور جانا ہویا ہوئے یا لاہور جانا ہویا ہوئے یا ملتان جانا ہویا ہوئے لاہور دا دروازے لاہور دے دروازے بھاٹی گیٹ لوہاری گیٹ اکبری گیٹ او بولو مرو ٹکسالی گیٹ شیراں والا گیٹ موچی گیٹ ملتان جا حرم گیٹ بوہڑ گیٹ دولت گے پشاور جا لاہوری گے
معلوم ہویا کسے ڈنگر جاہل نے حدیث پڑھی ضرور ہے پر سمجھی نہیں جیب بھرنا ہے تیرا دل ایمان نال بھرنا نہیں اللہ اکبر توجہ ہے عمر او شہید ہو نہ اچھی بولو سبحان اللہ سبحان اللہ واقعی پہلی دفعہ سنا جیڑی حدیث تو دوسریاں دے علم دی نفی ہو رہی سی اسی حدیث تو انہاں دے علم دا ثبوت مل گیا ہن حقیقت کی یہ نہیں کہ ابو بکر عمر نے علی تو علم لیا ہے علی نے ابو بکر عمر سے علم لیا ہے جدو محمد کریم کے موڈے نال موڈا لا کے صدیق اکبر کھلوتا ہے کتاباں انہاں نوں لینیاں نصیب نہیں ہوندیاں جے لینیاں نصیب ہون تے پڑھنیاں نصیب نہیں ہوندیاں پڑھنیاں نصیب ہون سمجھنیاں نصیب نہیں ہوندیاں سمجھنیاں نصیب ہون تے جرات نہیں نصیب ہوندی جرات نصیب نہ ہو تے بیان نہیں نصیب ہوندا میں تے کسے دی پرواہ ہی میرے نال کو کھلوتا ہوے نہ کھلوتا ہوے میں اللہ دے فضل و کرم نال بس ہیں تے ہر جگہ تے میرے حضرت صاحب نے کلیاں میرے تو تبلیغ کرائی ہے تے تھکے جو مرضی آیا ہے اسا کسے جگہ تے حق نو چھپاون دی سوچی میرے نال کوئی نہیں سی میں اس لیے ڈٹ کے پوری دنیا دے خلاف بولدا رہا ہر جگہ تے لوگ تے جے ہن لکھاں لگ گئے نے تے میں کیوں گھبراواں امام سگناکی امام اے انہاں دا نام دسدا ہے تانوں جی اہل بیت دا دشمن نہیں ہو سکدا امام دا نام کی حسین انہاں دے ابے دا نام کی علی بولنے سے ہی مرے پر جاہل نہیں عالم امام ہے حق والا ہے سچ والا ہے فہم والا ہے سمجھ والا ہے بصیرت والا ہے گل نو سو آخر ایڈے وڈے امام دے شاگرد دا اگوں شاگرد صاحب ہدایت دا نام ہی کافی ہے علماء جان دے لیکن دسو اے حدیث دا معنی مطلب جڑا بیان کیتا لطف آیا کہ نہیں اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے اوروں کا ہے پیام اور میرا پیام اور ہے عشق کے درد مند کا طرز کلام اور ہے طائر زیر دام کے نالے تو سن چکے یہ بھی سنو کہ نالائے طائر بام اور ہے لو
سنگیو تسی آنکھو میں چشتیا اس امام بڑے دی گل تے سنا دتی بڑا لطف آیا ہے پتا چلیا جویں مدینے دے شہر دے دروازے ہمیشہ کئی ہوندے نے نبی دی حدیث نے دس دتا علی ایک دروازہ ہے ہور دروازے وی ہے جے علی نو کیوں فرمایا ہے کئی علی دے خلاف ذہن رکھدے سن مولا علی نے انہاں نبی پاک نے مولا علی سرکار دے متعلق جڑا خلاف کوئی ذہن رکھدا سی ہے جی او سمجھتے سن کچھ بھی نہیں نبی پاک نے انہاں دا ذہن صاف کردے فرمایا علی علم دا دروازہ ہے جے باقی دروازے نے تے اینو وی فارغ نہ سمجھا جے اے وی علم دا دروازہ ہے علمی گلا بہت ہے امام ہی فرما رہے ہیں بادشاہ لا یدل علی نفی ما سوا لیکن امام کی گل میں سنا دیتی ہوں اپنا تبصرہ سنا ہوں کیا بات ہے ہوں امام دی گل دوسرے نو پہچانا سوکھا ہے تے میری گل پہچانا اوکھا ہے کیونکہ میں انہاں دے ہم آسرا المحاصرۃ اصل المنافرت میں ہوندا نا دو چار پانچ سو سال پہلا تے پھر انہاں آکھنا تے امام فضل احمد چشتی یہ کہہ گیا لیکن لعنت نوست ہوتی ہے کہ اپنے دور تے بندے دی گل جنی مرضی سونا ہوئے گند شمار ہونی ہے نا بھی بابا کیوں حسد کھلوتا ہوں گا یہ کھلوتا ہوں گا اللہ نے فضل و کرم نال ہونے کی گل اصولی اور عقلی ادر میں علی الباب ہوا علی اس کا دروازہ ہے علی اس کا دروازہ ہے توجہ ذرا اصولی اور عقلی باس پر تبصرے پر غور کرنا حدیث کہہ رہی ہے علی اس کا دروازہ ہے کیا اور ایدے تو کوئی یہ سمجھے علی ہی دروازہ ہے اور کوئی نہیں یہ اس کی بے وقوفی حماقت جہالت اور لعنت ہے ادھر دیکھو آپ کہتے ہیں محمد الرسول اللہ اور بسم اللہ پڑھو محمد الرسول اللہ پڑھو نا محمد الرسول اس کا کیا معنی ہوتا ہے محمد اللہ کے رسول ہے کیا اس دا اے مطلب نکلتا ہے کہ محمد ہی اللہ کے رسول ہیں تے اور کوئی رسول نہیں اگر کوئی بندہ آ کے محمد الرسول اللہ محمد اللہ کے رسول ہے لہٰذا محمد کے سوا کوئی رسول ہی نہیں وہ کافر ہو جائے گا یا مومن ہوگا کافر ہو جائے گا بولو تو صحیح بہت خوب بہت خوب ادر ویکھو ہوں میں وہ کچھ لفظ جڑے چونچاں کرن والے نے انہاں دی چونچاں بند کرن واسطے علمی بولاں گا تہاڈی سطح توں اچھی ہونے نے تہاڈی سطح واسطے جڑی میں پہلو گل اپنے سادے لفظیں سمجھائی ہے کہ محمد رسول اللہ کا معنی محمد اللہ کے رسول ہے بس اتنا ہی ہے یہ کہنا کہ محمد ہی اللہ کے رسول ہے یہ کفر ہے یہ کوئی مسلمان مانا نہیں کرے گا تہاڈے واسطے نہیں کافی لیکن دوسرے واسطے علم جڑا کہ میرے کول علم ہے توجہ ذرا ساڈے اصول فقہ دے اندر کہندے نے ایک ہوتا ہے مفہوم موافقت ایک ہوتا ہے مفہوم مخالفت یہ اصول فقہ کی بحث چھوڑ پڑی ہے مفہوم موافقت مفہوم مخالفت مفہوم مخالفت دیاں نے 10 قسم 9 شافعیان دے نزدیک معتبر ایک جیڑی ہے امام تقاق حنبلی کے نزدیک معتبر حنفی شافعی مالکی باقی تمام مذہب والیاں دے نزدیک او غیر معتبر ہے اونوں کہندے نے مفہوم لقب توجہ مفہوم لقب یہ صرف اس دے قائل امام تقاق نے باقی تواڈے امام ابو حنیفہ امام شافعی امام احمد امام مالک سارے دے سارے امام دنیا دے وہ اس دے قائل نہیں اس نو غلط سمجھدے ہیں ہاں جی مفہوم لقب مفہوم لقب اس کو باقی سب حضرات غلط سمجھتے ہیں اس کا اعتبار کرنے والے امام تقاق حنبلی ہیں محمد الرسول اللہ
اگر اس دا معنی کیتا جائے محمد ہی اللہ کے رسول ہیں یہ مفہوم لقب ہے یہ غلط ہوتا ہے سارے اماموں کے نزدیک سوائے دقاق کے ان سے بھی غلطی ہو گئی توجہ جے میں محمد رسول اللہ دے اندر مفہوم لقب بنا کے اے معنی غلط ہے اے میں علی باب و ہا دے اندر جیڑا معنی کرو گے علی ہی دروازہ یہ مفہوم لقب کے ساتھ ہوگا اور مفہوم لقب تو غلط ہے اور دیکھو حدیث ٹھیک معنی مطلب غلط غلطی بھاوے باروں آئی بھاوے تواڈے جہلاں دی طرف آ تے گئی نا آئی تے انہیں کنا غلط لوکاں دا عقیدہ بڑا کے برباد کر دیتا کہ آج تواڈے کول بولن دی تھا ہی کوئی نہیں اگر تانو کوئی آکھے کہ علی جدو دروازہ آ تے پھر تسی ابو بکر عمر عثمان نو خلیفہ من دے ہو تے پھر بڑا من والے تے غلط ہو گئے اوتھے جاہل سن علم تے علی کو لے آونا آج جواب آ گیا الحمدللہ او بولو تو صحیح نہیں آیا تسی ہن فورن ایکو ہی گل کرنا اے دس وچ مدینے دا مانا شہر ہوندا ہے یا قلعہ کی آکھنا تساں کی آکھنا ہے شہر یا قلعہ تے شہر دے دروازے چوک زیادہ ہوندے نے چوک ہوندے نے یا ہک ہوندا ہے زیادہ ہوندا ہے دوسری گل ہے اے دس کوئی علی دروازہ ہے محمد رسول اللہ جس نے ترجمہ کرو کہ آتا ہے اے مطلب ہے محمد رسول ہے اور کوئی نہیں جی دا مطلب محمد رسول اللہ دا نہیں ہو سکتا تے علی اور بابو علی دروازہ ہی نہیں ہوتا اے بھی مطلب نہیں ہو سکتا صرف علی دروازہ ہے اور کوئی نہیں اگلے دا گھر پورا ہو گیا ختم اور بولو تے صحیح نا ایس جہالت اور غلب نے بندہ ناچیز کو مجبور کیا آج کا موضوع پیش کرنے پر بول دیو کہ نہیں اللہ اکبر توجہ ہے میرے دوستو ہن مسئلہ موضوع لاؤنا وہ سبب بیان کیتا ہے سبب دی وضاحت کی کیوں اے موضوع مینوں لاون دی ضرورت ہوئی جو کچھ کہا تفصیلن کا تقریباً کا جناب کو قریب کرنے کے لیے تو دوستو گل سمجھنا آل کون ہے کون لوگ آل ہیں پہلا جملہ آل کون لوگ ہیں لوکاں وچ یہ بھی گمراہی موجود ہے کہ صرف حسن حسین پاک دی اولاد آل اہل بیت باقی کوئی نہیں حالانکہ یہ اہل سنت و جماعت کے اماموں میں سے کسی ایک کا بھی مذہب نہیں کتاباں کچھ لے آنے کچھ بھول گیا میں توجہ ہے سونے ساڈے اہل سنت و جماعت نے توجہ ان مذہب نے آل کون تھا
جنہاں دے اوپر پہلا ساڈا قولیا اہل سنت و جماعت دا جنہاں تے صدقہ لینا حرام ہے او آل نے جنہاں دے اوپر زکات صدقے لینا حرام ہے او آل او دوستو او کیڑے نے بنو ہاشم بنو المطلب اے مذہب امام شافعی دا امام احمد دی ایک روایت ہے دوسرا کہ صرف بنو ہاشم نہیں اے مذہب امام اعظم ابو حنیفہ دا امام احمد دی روایت ہے مالکی مذہب دا امام ابن قاسم وہ بھی یہی فرمان دے تیسرا قول ہے کہ بنو ہاشم میں اور انہاں دے اوپر آلے لہذا بنو مطلب بھی بیچنے بنو امیہ بھی بیچنے بنو نوفل بھی بیچنے بنو غالب تک ایک امام اشعب نے مالکی مذہب دے انہاں دا مذہب ہے توجہ سبحان اللہ ایک مذہب ساڈا یہ ہویا کہ جنہ تے صدقہ حرام صدقہ کنا تے حرام ہے پھر او دے اندر تین مذہب ہوندا ہے او تین دی وضاحت ہو دوسرا قول ہے کہ نبی پاک دی آل صرف حضور دی اولاد اور بیویاں نے ذریت و ازواج کون نے حضور دی گھر والیاں اور اولاد پاک تیسرا قول صرف جتنے تابعدار رسول اکرم نے پاویں کسے برادری سے نہیں او سارے آل نے قیامت تک جننے رسول پاک دے تابعدار ہون گے او سارے آل نے توجہ تواڈے مذہب سنی دے اندر آل کون نے ایک نے دسیا جنہاں تے صدقہ حرام ہن جس لے آکھو گے جنہاں تے صدقہ حرام انہاں دے اندر حضرت عباس نبی پاک دے چاچے دی اولاد ہی وچ آندی ہے مولا علی دے بھائی جعفر دی اولاد ہی وچ آندی ہے مولا علی دے بھائی عقیل دی اولاد ہی وچ آندی ہے مولا علی دی اولاد ہی وچ آندی ہے دوسرا ہو گیا نہیں بنو ہاشم پوتے بنو امیہ تے بنو نوفل وغیرہ وہ بھی آل اس نے تیسرا ہو گیا نہیں جن تابے دار نے رسول اکرم دے سارے یاد جو ہے ایتھوں تسی آپ اندازہ لگاؤ اسا سمجھدے ہاں صرف اور صرف حسن حسین دی اولاد نو آل تے باقی نو پتہ نہیں کوئی کچھ کہہ جاندے تے حقیقت یا کہ حسن حسین دی اولاد آل وچ داخلے صرف آل اے نہیں وہ تواڈے امام اعظم ابو حنیفہ امام شافعی امام احمد تھاڈی فقہ ساری بھری پئی ہے
کہ آل وہی نے جنہاں تے صدقہ حرام تو اس اس مذہب دے مطابق تو وہ تے حضرت عباس دی اولاد جڑے آپ کو عباسی کہما کہلان دے عباسی وہ عباسی بھی تے آل ہو گئے اسا صرف سمجھنے ہاں اسا حسین دی اولاد نو آل تے آل دے اندر تے عباسی بھی شامل نے ایدا مطلب ہے ساڈے وچ ایک گمراہی لگی پھردی ہے جڑا اسا سمیٹ سمیٹ تنگ کر کر کے آل دا معنی اینا ایک رکھیا کہ حسن حسین دی اولاد ہے ہن باقیاں دے لحاظ عزت احترام سارے چپ کے سُتے ہن سنو اے مسلمانو بہت بڑا حوالہ سناؤن لگا امام ابن حجر اسقلانی شاہ بخاری دے شاگرد امام عبد الرحمن سخاوی استجلاب و ارتقاء الغرف کتاب دے اندر فرمان دینے کل ہاشمی سید شریف اہل سنت دا مذہب دستے پین اہل سنت دے نزدیک کل سید ہاشمی سید شریف ہر ہاشمی چاہے حضرت عباس دی اولاد اولاد ہے چاہے رسول اکرم دی اولاد ہے کسی ہور بنےو سارے نے سارے فرمایا او سید نے سارے سید نے اسا سید سمجھ رہے ہیں صرف اور صرف حسن حسین دی نسل نو جبکہ فرماتے ہیں کل ہاشمی سید شریف و جمیعہم آل النبی سارے دے سارے آل نبی نے سواء اکان علوی من ذریت علی ابن ابی طالب فلو لم یکن من فاطمہ ام فاطمی ام جعفری ام عقیلی ام عباسی فالکل منطبق علیہ هذا الوصف اللہ فضل احمد چشتی صاحب زندہ باد زندہ باد زندہ باد سبحان اللہ اونچی بولو نا سبحان اللہ تسی تے اپنا کبڑا اپ کر کے بیٹھے ساڈے امام فرمائی جاندے نے کہ سارے ہاشمی سید نے شریف ہن اس علاقے میں سید کو شریف سید کہتے ہیں عرب کے علاقے میں شریف کہتے ہیں تو انہوں نے دونوں لفظ جمع کر دیے ہر ہاشمی سید شریف ہے بولو تو صحیح ہر ہاشمی سید شریف ہے وہ کہہ رہے ہیں کہ سارے ہاشمی سید نے سارے ہاشمی شریف نے سارے ہاشمی شان والے نے تساں صرف کٹھا کر کے حسن حسین دی اولاد مینوں پتہ ہے باہر دے اثرات نے بول دیو کہ نہیں عباسی بھی سید نے وہ بھی واجب الاحترام ہے انہاں شرطاں نال جڑیاں اگے آ رہی ہیں توجہ ہے اگلی گل یہ گل دینے چاہ گئی اگلی گل جنوں ویکھو سید پاک ہوندا ہے سید پاک ہوندا ہے سید پاک ہوندا ہے سارے سید پاک جو مرضی کر لین سارے سید پاک جو مرضی کر لین سید پاک ہوندا ہے مثالاں دے دے ہیرا وانی چر وانی ڈگ پوے ہیرا گندی نالی ڈگ پوے ہیرا ہی رہندا ہے ان دی مثالاں دے کے پھر کے نتیجے کڈ دے نے سید جو مرضی کرے پاک ہوندا ہے سید جو مرضی کرے پاک ہوندا ہے اہل سنت و جماعت دا عقیدہ سن کے وضاحت اگے دیاں گا استجلاب و ارتقاء الغرف کتاب پیچھے چھڈ آئے نے درویش بھول گئے نے نیٹ جو کٹ کے کتاب پڑھ کے پہ سنانا لفظ سنیا جے
اہل سنت والجماعت لا یخرجون فی وصف آل البیت عن المشروع فلا یغالون فی اوصافهم ولا یعتقدون عصمتهم بل یعتقدون انہم بشر تقع منهم الذنوب کما تقع من غیرهم وهذه مسألة زلت فیها اقدام و اقلام کثیر من الناس سنت والجماعت اہل سنت والجماعت لا یخرجون فی وصف آل البیت عن المشروع اہل بیت توجہ اہل بیت اور آل انہیں وصفاں نال یاد کردے نے انہیں وصفاں نال یاد کردے نے جڑیاں شریعت وچ آئیاں نے شریعت تو ودھ کے اہل بیت دی تعریف وصف نہیں کردے فلا یغالون فی اوصافہم اے حدوں نہیں ودھے غلو نہیں کردے غلو نہیں کردے غلو نہیں کردے میں بھی یہ ہوئی لفظ موضوع وچ رکھ کے بیٹھا شروع ہویا اللہ فلا یغالون فی اوصافہم اہل بیت دے وصف بیان کران دے اندر حدوں نہیں ٹپ دے فلا یاد قدم تے قلم ایتھے پھسل گئے نے پر فرمایا جو میں پیا دسنا وا یہ حق دا بیان توجہ اس واسطے بندہ ہے نا چیز جملہ لکھیا تمام آل رسول مغفور نہیں تمام اولیاء رسول مغفور ہیں تمام آل رسول پاک نہیں تمام اولیاء رسول پاک ہیں ہوں اتنے دو لفظ بول رہا وا یہاں کی وضاحت کرا گا دنیا کدی نہیں سنی ہونی ایک آل رسول ایک اولیاء رسول ایک رسول دے نال نسبت نسب دی رکھن والے نے نسب دی رکھن والے آل نے دوسرا اولیاء نے توجہ دوسرے لفظ ایک برادری والے نے ایک برادری والے نے ایک سجن نے آخر تو برادری والا بیٹھا ہے تیری برادری دے اندر تیرے دشمن بھی ہون گے سجن بھی ہون گے ساری آل تے برادری والے سجن نہیں ہوندے وہ اگے میں سناواں گا سجنا دا فرق بول مرے ابو لہب چاچا سی برادری تے آل چ آوندا ہے پر سجنا تے اولیاء وچ نہیں آوندا نبی دے فرمان اگے ہون گے کیونکہ وعدہ کیتی بیٹھا خدا دے فرمان سناواں گا خدا دے رسول دے فرمان سناواں گا ادھر ویکھ مگر ایک گل بیان کر کے جاواں یہ بھی گمراہی دور کردا چلا جاواں وہ حدیث جنوں آل ابا والی حدیث آخیا جاندا ہے نبی پاک جس لیے آیت مبارک اتری انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت حضور نے چادر مبارک تانی اودے تھلے سیدہ خاتون اودے تھلے حسن حسین اودے تھلے مولا علی نو
مقدمہ فرمایا اللہم ہاؤلاء اہل بیتی اے اللہ میرے اہل بیت نے توجہ اس حدیث تو کئیاں نو گمراہی لگی انہاں آکھیا صرف اے ہوئی نے توجہ ہے بولو مرے یہاں پر بھی وہی مفہوم لقب والی بات ہے لیکن ادھر جانا نہیں چاہتا سمجھا چکا ہوں تھوڑی سی پہلے اللہم ہاؤلاء اہل بیتی توجہ ہے انہیں انہیں نہیں سوچیا توجہ اتھوں نہیں لطف نہ آوے تو پیسہ ایک اللہ دا قرآن ایک مصطفیٰ دا بیان اللہ دا قرآن جتھے اے آیت رکھی ہے نا وہ ہے سارا ذکر حضور دیاں گھر والیاں دا کنا دا بولو تو صحیح تو تینوں پتا ہے ویسے بھی کار والیاں دا لفظ کتھے بول دے نے جدو تواڈے کول کوئی پوچھے سنا یار گھر دیاں دا کی حال ہے سب تو پہلا ذہن کدھر جاندا ہے بولو مرو اچھا یہ لفظ تسی بول دو میری گھر دی بیمار ہے بول دو مجھے بول دو کہنے نہیں تسی یار میرے گھر دے بیمار ہے اب بولے مرے اب بول لے ہو کی کہنے ہو میرے گھر دے اس لئے کون مراد ہوں گا بیوی پھر بچے بچے اونا چیر جنہ چیر کارے چھوڑ تے ویائی نہ جاوے جی ویائی جاوے تے پھر اگلے دی پھر اونے آکھنا ہے میری گھر دی اب بولو ہے دیدے آپ بول ملے اہل البیت دا مانا ہوندا ہے گھر دے گھر دے جی تے گھر دے جی سب تو پہلا بیویاں ہوندی ہیں یہ تمام کائنات کا عرف اسی طرح چل رہا ہے توجہ ہے کہ نہیں بولو تو صحیح ادھر ویکھ ایک قرآن ہی تو سناؤں حضرت ابراہیم علیہ السلام آخری عمر شریف دے اندر پروردگار نے اولاد عطا فرمائی صرف بیوی پاک سی عمر بڑھے پہ دی سی فرشتے آئے نے انہاں کے خبر سنائی بی بی جی اللہ تینوں بچہ عطا فرمانا ہے بی بی جی متھے دے ہاتھ ماریا حیرانگی دے نال میری عمر کے سال لے پہنچ گئی ہن کتھوں لبنا ہے اتعجبین ہن فرشتے جواب دیندے نے اتعجبین من امر اللہ رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید اللہ دے حکم تو حیران پئی ہونی ہے اللہ دی رحمت تے برکتا ہون تہاڈے تے اہل البیت او گھر والے او اہل البیت فرشتے آن کے کہہ رہے ہیں حالانکہ گھر بچہ کوئی نہیں نہ بچی ہے صرف بی بی ہے بابا ابراہیم ہے دلیل سمجھ گھر بچے تو اوتے آئے کھڑے نے بچہ تے حالے دینا ہے بچہ ہے کوئی عمر وڈیری ہے بیوی حکی بکی حیران ہے تو فرمان دینے رحمت اللہ و برکاتہ علیکم اہل البیت
ਘਰ ਵਾਲਿਓ ਉਹ ਘਰ ਵਾਲਿਓ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਤੇ ਬਰਕਤਾਂ ਹੋਣ ਜੀ ਜੀ ਹੁਣ ਗੱਲ ਸਮਝੋ ਘਰ ਚ ਘਰ ਵਾਲੀਏ ਤੇ ਲਫ਼ਜ਼ ਅਹਲ ਬੈਤ قرآن اے رسول دا فرمان دوواں دی لکتا سمجھا دیواں دوواں دی تطبیق ہو جائے جی استاد جی او خدا دے بندیو قرآن اتریا جیویں زبان چلدی سی لوکاں دی اس دے مطابق آل بیت گھر والیاں نو فرمایا ہن اللہ رسول دے ارادے وچ مولا علی دی آل جیڑی ہے نا او بھی وچ رکھنی سی اہل بیت دے قرآن نے اونوں بیان کیتا کہ گھر والی ہے رسول نے وضاحت چا کیتی او بھی ہین تے اے وی نال اللہ رسول دے ارادے وچ اے وی نال نے اے نیاک ہک اہل بیت ہو گئے قرآن والے ہک اہل بیت ہو گئے مصطفیٰ دے فرمان والے آئیے سمجھ کے نہیں آئی ان کو کہتے ہیں اہل بیت قرآنی اور ان کو کہتے ہیں اہل بیت حدیثی اگر پاک مصطفیٰ کریم وضاحت نہ فرمائے یہ اسی طرح دی گل ہے توجہ ہے یہ اسی طرح دی گل ہے نسب پیو دا چلدا ہے یا ماں دا اچھی بولو اچھی بولو اگر مصطفیٰ کریم یہ نہ فرماؤں گے میرا نسب میری بیٹی تو چلنا ہے کسی نے حسن حسین دی اولاد نو حضور دی اولاد نہیں سی کہنا صرف علی تک ہی رکنا سی کیونکہ قانون تے سارے زمانے دا ایویں ہی کہ صرف اولاد باپ دی طرف چلدا ہے نسب پر نبی پاک صلی اللہ علیہ وسلم جاندے سن کہ اللہ نے ایتھے تھوڑا قانون تبدیل کرنا ہے میں نبی نو آخری نبی بنایا تے اگوں پتر نہیں چلانا سلسلہ لہذا میرا نسب چلنا ہے تے میری بیٹی پاک تو چلنا ہے لہذا رسول نے فرمایا ہر ایک دا نسب باپ تو ہونا ہے میں محمد دا نسب میری بیٹی تو چلنا ہے تے سجنا پھر آپے ہی سمجھ لے توجہ آپے ہی سمجھ لے جے رسول نہ فرمان دے تے حس علی دی اولاد رسول دی کدی نہ بن دی جے رسول ایتھے نہ فرمان دے کہ اے اللہ میرے اہل بیت نے تے کدی اہل بیت نہ بن دے معلوم ہویا ایک اہل بیت ہو گئے قرآن والے ایک بن گئے محمد دے بیان والے دونوں تے ایمان رکھنا یہ ہوئی کم ہے اہل سنت و جماعت اینی گل سمجھ آ گئی کہ نہیں سبحان اللہ اگلی گل میں کیتی ہے توجہ بہت وضاحت نے جڑی جان کے ترک کر رہے ہیں وقت دی قلت دی پیش نظر
اگلی میں گل کیتی ہے کہ قانون شریعت کی نظر میں سب برابر ہیں، قانون شریعت سے بالاتر کوئی نہیں، بلکہ آل پر قانون شریعت کی پابندی زیادہ لاگو ہوتی ہے اور ترک پر آخرت میں مواخذہ زیادہ ہوتا ہے۔ سمجھ نہیں لگی رہی؟ پاکوں کی نسبت سے پلیدوں کو فائدہ، پاکوں کی نسبت پلیدوں کو فائدہ نہیں دیتی، پاکوں کی نسبت سے جرم کی سزا معاف نہیں ہوتی، نہیں سخت ہو جاتی۔ اسا یہ سمجھنے ہیں، آج کل لوگ یہ سمجھتے ہیں فلانا صاحبزادہ ہے، توجہ ہے ذرا، ہر گل تہاڈے واسطے نویں ہونی ہے، پچھلا یہ نہ سمجھنا کہ اگلی گل ہوئی میں بار بار تکرار کر رہا فلانا۔ اج کل گمراہی یہ آ کہ جیڑا کسی ولی دا پتر ہوئے اون آندنے نو کھلی چھٹی، جیڑا کسی پیر دا پتر ہوئے او جب مرضی دھوتی چوک کے موڈے تے رکھی رکھے اونوں کسی پوچھنا ہی نہیں، سید ہوئے آل رسول ہوئے جیڑا بھی کسی پاک نال نسبت رکھدا ہے اون تے شریعت تو مستثنی تے بالاتر سمجھا جاندا ہے، جو مرضی کرے اونوں کسے پوچھنا ہی نہیں، جے کوئی بولے وہ نامراد گستاخ چشتی، وہ نامراد ادب ہی کوئی، یہو جے کمینیاں دا بوتھا سیکن، یہو جے سوراں لانتیاں دی خوشامت دیاں ناساں کٹن، میں جملے لکھ کے بیٹھا اللہ دے قرآن کو ثابت کرنا تو جناب دے دے اپنے ہے خفا مجھ سے بیگان بلا خوش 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 اقبال فرماتا ہے اپنے غیر سارے میرے تے ناراض نے، ایک ہور مقام دے فرماؤں ہے توجہ سنا دیا کرن دی خاطر، اقبال فرماتا ہے یہ اتفاق مبارک ہم مومنوں کے لیے، یہ اتفاق مبارک مومنوں کے لیے کہ یک زباں ہے فریحان حرم میں اتفاق نہیں کر دے، پر مسلمانوں ایک اتفاق مبارک ہوئے، میں اقبال فقیر مسکین کے خلاف بولن دے اوتے سارے اکٹھے نے، او سجنا مولویاں نوں کدی اکٹھے نہیں ویکھو گے، پر چشتی مسکین کے خلاف بولن دے سارے اکٹھے آن گے، جڑا مرضی آوے بدوا بے وقوفا تیرے جھوٹے ہون دی دلیل، میں ہزار بار آ چکیا، آؤ میرے سندر لاہور آؤ ہزار جلسہ کرو، میں کدی نہیں ڈکاں گا، مینو پتا ہے ایک ہزار دی تقریر ایک پاس ہے، اسا مسکینا دا ایک جملہ ایک پاس ہے، میں کالے واسطے ڈراں، میں کالے واسطے روکاں، سجڑا توجہ، یہ عام تاثر پایا جان ہے، عام لوگ سمجھتے ہیں جڑا پاکاں دی نسبت رکھدا ہے پاک ہوئے فلانی پاک، فلانے پیارے اللہ دی گھر والی ہوئی چپنا
مراد مراد ہنگا تی تی دیکھ لاب نہ پولی با میں جو برجی کری پھر وہ فلانی فلانے دی اولاد ہے وہ جو نسبت کے پیچھے نہ پولی نہیں تے ماریا جائے گا اللہ اکبر او قانون خدا بندی اور ہے خدا قانون ہے کہ پاک دی نسبت ہوئے تے جرم دی سزا ود جاندی ہے ہائے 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 کیا کیا میں نسبت پاک دی ہوئے تے جرم دی سزا ود جاندی سخت ہو جاندی معاف نہیں ہوندی معاف سمجھن والی لعنت ساڈے وچ اللہ دے قرآن مصطفیٰ دے قانون نے اے دسیا کہ الٹا ود جانی ہے ہن میں چند تینو قصے قرآن سے بھی اشارہ تے پھر اگے جڑا حضور جڑا اس مقصود بل بیان تے بعد چاہنا اوئے حضرت آدم علیہ السلام تے دو پت رسول دے پتر حابیل تے قابیل قابیل نے حابیل بھائی نو قتل کیتا حسد تے جان کے قتل کیتا توجہ نبی نو حسد وچ قتل پہ کرتا ہے معلوم ہویا نسبت نال پاک نہیں سمجھنا حسد دی پلیتی ہو سکتی ہے پاک ہوندا تے حسد بڑے ویلا نہ ایسی پھر جس ویلے قتل کر بیٹھا ہے اللہ نے قرآن دے اندر اے نہیں فرمایا میرے آدم رسول پہلے نبی رسول دا پتر سی میں بخش دیتا ہے میں معاف کیتا ہے نا اللہ دے قرآن نے دسیا ہے وہ جہنم نو گیا ہے اگو مصطفیٰ کریم نے فرمایا ہے قیامت تک جنے قتل ہوندے رہن گے سارے دا عذاب جویں ہر ایک قتل کرن والے نو ہوندا ہے سارے دا عذاب کٹھا ہو گے او قابیل قاتل نو پہنچے گا اونوں عذاب ہوندا رہنا ہے او جھلیا توبہ کر جو ہن تک بک بک کرتے رہے ہیں سب تو توبہ کر اللہ دے قرآن دے قانون ہے جے نبی دی نسبت ہوئے گی حسد کر کے ظلم کرے گا جرم کرے گا لانتا ود جان گیا کھٹڑیاں نہیں امام الغیرت مفتی محمد فضل احمد چشتی صاحب توجہ ہے لوط علیہ السلام دی گھر والی دا قصہ قرآن نوح علیہ السلام دی گھر والی دا قصہ قرآن فخانتا اللہ فرما دے نبیاں دی نسبت انہاں نوں فائدہ نہ دتا سیدھا جہنم وچ گئیاں معلوم ہویا پاکاں دی نسبت پلیتاں نوں بخشواندی نہیں جے پلیت بنے تے ہور مرن دیے ہور مرن دیے ہور مرن دیے اللہ دے آ پھر تینوں شرم نہیں آئی میں بولتے سے عمرے کیا بات ہے اور اللہ دا قرآن سنو حضور دے گھر والیاں دے بارے کنہاں دے بارے بولے اندیدہ بول مرے حق اور
الله اكبر الله اكبر نعره تكبير الله اكبر منكن بفاحشة مبينة يا نساء النبي من يأت منكن بفاحشة مبينة يضاعف لها العذاب ضعفين شانتی قوم اوچی بولا مرے اوڈی دینا آلنگر دیا پجاریا حسین پہ دھوکے بازا او نبی دیاں گھر والیاں جیڑیاں تواڈے وچوں اگر بالفر بے حیائی بے غیرتی دے کم کرن گی نا کوئی یضاعف لہا العذاب ضعفین اونو دگنا عذاب ہونا ہے دگنا کیڑا اعلان کٹ مارے جان نبی قوم کا حشر بچاری کرے اینا بھڑویا موڑویاں پیران کنجران نے لانتا لیا اینا آتیا ہے انہاں نو اللہ فرماوے جے بے حیائی تے غیرتی دا کام کیتا توری سزا دگنی دیاں گا دگنا عذاب قیامت دا جڑا کتے دا پتر کہندا ہے سارے بخشے نے تے کافر ہو گیا او کافر آ خدا فرماندا ہے دگنا عذاب دیاں گا تو کہنا ہے کوڑا بھی نہیں میں نو قرآن دا جواب دے کیوں سید زادی ہیں کیوں سید پہ غیرت پڑھ دے کیوں پہ غیرت پڑھ دے کیڑے نہیں جاندے سکول سے کیڑے نہیں جاندے فلمیں کیڑے نہیں جاندے
لانت کتھو آئیے لانت کتھو آئیے لانت کتھو آئیے اور لانت خوش آمدیاں تو آئیے خوش آمدیاں سیدی جیڑی سرعام بے حیائی دا کام کرے گی اللہ فرماتا ہے دگنا عذاب کی کراں گا دگنا عذاب سنو ہن تانوں اپنا قانون سمجھاواں اپنا تواڈے گھر دا قانون سمجھاواں بالکل قران دے مطابق اترے سچی دسیا جی ایک ہوندا دشمن کسے نو دکھ پہنچاوے ایک ہوندا سجن کسے نو دکھ پہنچاوے کیا تینو درد دوواں دا برابر ہوے گا اوے بول تے صحیح ذرا سچی بول چھوڑ نہ بولی بولو تے صحیح ای قانون ہے گل مشہور ہے تو نے جو مارا پھول وہ پتھر سے کم نہیں پھول کے تو کم نہیں کیوں کہ تو جو ماریا ہو تو سجن سے ہے گولی نہیں وہ اثر کرتی جڑا تیرا پھول اثر کر گیا اب بولو مریں پتھر تو ہزاروں نے مارے تھے مجھے گھر والے ہون جڑے نیڑے والے ہون نا او جڑے نا فرمانی کرن نا اللہ دے پیاریاں دی تے اللہ دی اللہ فرماندا ہے تسی دوری سزا دے حقدار ہو تانوں شرم نہیں آئی تسی تے اپنے تھو او بولے نہیں ویا بول مرے اپنے واسطے ایک قانون بنائی بیٹھا ہے کہ جدو اللہ رسول دی واری آندی ہے اس لیے کہنا ہے نسبت رل گئی ہے اے پاکاں دے گھر دے لوگ نے جو مرضی کر انہاں نو نہ خوش آکھے آگے یہ سمجھ باج گئی ہم باج گئی ہم لو جی سنیو فرمان خدا توجہ خدا کی نظر میں آل رسول قانون میں سب کے ساتھ برابر ہے وہ جملہ پاور پاور یار سنو نہ ہن موضوع دا نچوڑ لیا کے تے پھر میں صرف حدیثاں سناواں گا بس ختم کر دیاں گا خدا کی نظر میں آل رسول سب کے ساتھ برابر فرما برداری کریں گے تو جزا دگنی نافرمانی کریں گے تو سزا دگنی ایسے جان کے مختلف ہو گئے لوگ کیا
خدا کی نظر میں لوکاں دے برابر، لیکن جے کرن گے فرما برداری تے کیونکہ نیڑے دے نے پھر اللہ جزا ودھا دے گا۔ سبحان اللہ من یقنط من کل، سبحان اللہ جڑی آیت پہلو دگنے عذاب والی پڑھی او دے نال ہی کھڑی ہے دگنے جزا والی کہ نبی دیاں گھر والیاں جے تساں رہیاں فرما بردار ساڈے نبی دیاں اسا تانوں دگنا ثواب دیاں گے۔ سبحان اللہ کیوں لستن کا احد من النساء، جویں رسول ساڈا بے مثلے ایویں تساں رسول دے گھر وچ ہون دی وجہ نال تساں باقی کائنات دیاں عورتاں تو بے مثل جے، باقی بیبیاں بعد وچ تہاڈی جزا پہلا، لہذا نبی دی گھر والیاں سزا دگنی جے گناہ ہویا تے جزا دگنی جے محمد دی تابعداری ہوئی۔ توجہ ہے سبحان اللہ، ہن میرے دوستو آل تے اولیاء کی لفظ بولے سی میاں، آل رسول سارے پاک تے سارے بخشے تے فلان غلط غلط، اولیاء رسول بخشے تے پاک نے۔ ہن بالکل ایویں دا مضمون چند حدیثاں صحیح دے وچوں سنا کے ایک نظم سناواں گا، اس تو بعد مولوی ہاشم تیرا وقت آ گیا، میرا اپنے ساتھی نال آ توجہ ہے سن رہے ہو سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ۔ پہلا میں وقت ہوں نا تھی، وقت بڑا عجیب رکھی ہے میں تے کچھ ان چار گھنٹے لب دینا پھر میں موضوع نو رجانا سی حالے موضوع پیاسا جا رہا ہے ادر بے خور سجنو شیخ عبدالعزیز محدث دہلوی دا فتوہ فتاوہ عزیزی فارسی جز پہلی صفحہ نمبر 17 سے لکھے ہے، سوال در حق سید مبتدع یا مجاہر بالفسق یا متکلم بکلمہ کفر چی حکم است؟ اگر سید بد مذہب ہوئے بدعتی ہوئے سنیاں تو باہر ہوئے، یا فسق گناہ بدکاری علانیاں کرے، یا کلمہ کفر بولے تو کی حکم ہوتا؟ آپ نے فرمایا جواب ای مسالہ حاجت با جواب ندارت، اس مسئلے کے جواب دینے کی ضرورت تو نہیں، زیرا کہ نص قرآنی دریباب کافی و شافی است، کیونکہ قرآن کا فرمان اس مسئلے میں تو کافی ہے، کیا اللہ نے فرمایا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح، کہ اے نوح یہ تیرے اہل سے نہیں ہے بیٹا، یہ عمل غیر صالح ہے، ناپاک عمل والا ہے، تو جب خدا نے صاف فرما دیا تیرے اہل سے نہیں تو جیڑا بھی یہ جی کرے گا حضور دی آل چو حضور دی آل چو باہر ہو جائے گا۔ بس اگے آپ فرما دیں میں در حدیث صحیح آمدہ کہ در مشکا شریف موجود است کہ ان آل ابی فلان لیسونی بی اولیاء انما ولی اللہ، فرمایا فلان ابو فلان ابو فلان ابو فلان، شارحین نے لکھا ابو طالب کی آل میرے اولیاء نہیں، میرے اولیاء وہی ہیں
جو پرہیزگار متقی ہیں اے نبی نے اس لئے فرمایا سی جس لئے ابو طالب دے دوسرے پتر انہاں نوں وی لوکی آکھن لگ پئے سن رسول دی آل حضور نے فرمایا نہیں متقی یعنی علی جعفر جڑے مومن مسلمان نے میرے محمد دی چاچے دے پتر وہی آل نے دوسرے کوئی آل نہیں انما ولی المتقون میرے اولیاء صرف پرہیزگار ہیں اور گل سمجھا جی ایک اور حوالہ بھی سنا میں جڑا ہے تو نے سارے پاک سارے پاک تو پوری دنیا حنفیت جیڑی ہے نا وہ فیض یاب ہوندی ہے اور فتوی لکھدی ہے اس دا نام معین الحکام امام طرابلسی دی اعلی حضرت بریلوی دے فتاوی وغیرہ اس کتاب نال بھرے ہاں جی جدھر ویکھو گے آپ فرماندے نے ولا تقبل شهادة الأشراف من أهل العراق لأنهم قوم يتعصبون وإذا نابت أحدهم نائبة أتى سيد قومه فشهد له سيد قومه وشفع فلا يؤمن من أن يشهد بالزور یہ فتوے کی کتاب ہے ہمارے فتوے کی کتاب ہے توجہ لکھا ہوا ہے عراق کے اہل اشراف یعنی سید آل رسول عراق کے ان کی گواہی قبول نہیں ہوگی زندہ کر دے ویسے کیا لکھا ہوا ہے لا تقبلوا شهادة الأشراف من أهل العراق عراقیوں اس آل کی گواہی قبول نہیں ہوگی کیوں ان کی عادت یہ ہے ان کے زمانے کی بات ہوگی ان کی عادت یہ ہے کہ یہ تعصب رکھتے ہیں اپنی قوم کا جب کسی قوم میں سے کسی کو کوئی حادثہ پیش آتا ہے تو وہ اپنی قوم کے سردار کے پاس آتا ہے اور پھر قوم کا سردار اس کے بارے میں گواہی دیتا ہے او اے درشاڈ چور بالکل صاف ہے اکھ مار کے شور نو کہندے نے مڑ ساڈا جو ہے او تے اسی تیرے بارے گواہی دینی یہ امام لکھدے نے کہ او ڈنڈی باز نے انہاں ڈنڈی بازاں سجداں دی گواہی قبول کافر گستاخ ہو گئے نا اعلی حضرت بریلوی بھی یہ دے فتوے لکھے تو وہ بھی پھر کافر گستاخ بن گئے نا جا کو تو اقبال دی زبان بھی سنا دیا آتا کہ انہیں دے بھی گستاخی دا فتوہ ٹھک جائے بولو تو صحیح اور پتہ چلے تم خود کہتے ہو ہمارا اقبال مصور پاکستان ہے تو پتہ چلے کہ پاکستان کی تصویر پیش کرنے والا گستاخ آل بیت ہے سنا مانگ رہا اقبال فرماتا ہے یوں تو سیدی بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو یوں تو سیدی بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ ہو بتاؤ تو مسلمان بھی ہو اللہ اکبر اللہ اکبر توجہ ہے ساتھیو سبحان اللہ جیوے او بھائی او کہہ رہا ہے سید ہے جو مسلمان کو نہیں جی افغان ہے جو مسلمان کو نہیں جی مرزے ہے جی قوم دے پر مسلمان کو نہیں جی وہ کہہ رہا گستاخ تے بن گیا تو پھر مینوں کلیاں کہنے دا کی مطلب ہے
بڑے کنجر نے کہ بڑے کنجر نے چلو جو بھی ہے انہوں نے پیو جانے دے توجہ ہے تو میں کیوں کہ آکھیا سی خدا اور رسول کی نظر میں تین حدیثیں سنا کے اجازت چلو تو آخری نظر پڑھنا تھا اونچی بول سبحان اللہ اور ویکھ ساڈا نبی صلی اللہ علیہ وسلم سانو کے سبق پڑھایا ہے نبی پاک نے ایک جلسہ کیتا جلسہ کیتا جلسہ کیتا سناوا وہ چشتیا وہ کیوں جا جلسہ سی وہ آل رسول دا جلسہ سی آل رسول خدا رسول کی نظر میں تو آل رسول دا جلسہ کیتا امت نو دسن دی خاطر کہ اے امتیو میری نظر میں آل کیسے ہیں اور آل کو سمجھانے کے لیے اے آل تم کیسے ہو یہ سمجھانے کے لیے فرمان رسول پڑھوں سبحان اللہ ایمان تازہ ہو رہا ہے کہ نہیں ہو رہا ذرا بولو کتاباں دے حوالے اے میرے کول بتھیریاں بھائی وقت تھوڑا ہے مطلب کہ نا تین چار گھنٹے ہوندے نا تو پھر بڑا رجنا ہے الادب المفرد امام بخاری دی سبحان اللہ حاکم نیشاپوری موجم کبیر وغیرہ کتاب و سننا وغیرہ زیادہ ادھر ادھر نہیں جاتا توجہ او بھائیو ایک مجمع رسول پاک نے اکٹھا کیتا ایک جلسہ کیتا مدینہ شریف دے اندر توجہ ہے تے اعلان نہیں ہوتا جی میں اعلان جلسے دا کراؤں گا حضور نے جلسے دا اعلان کرایا حضرت عمر تو لب سنو اے جماعت ان النبی صلی اللہ علیہ وسلم قال لعمر رضی اللہ عنہ اجمع لی قومک حضور نے فرمایا عمر اپنی قوم اکٹھی کر اجمع لی قومک عمر اپنی قوم میں محمد واسطے اکٹھی کر فجمعہم حضرت عمر نے اکٹھی کی دی فلما حضروا باب النبی صلی اللہ علیہ وسلم جد حضور نے دروازے دے اکٹھے ہو گئے دخل علیہ عمر حضرت عمر حضور دی بارگاہ حاضر خدمت ہوئے فقال قد جمعت لك قومی حضور قوم اکٹھی ہو گئی ہے فسمع ذلك الانصار انصار صحابہ نے سنیا قالوا قد نزل فی قریش الوحی لگدا ہے قریشیاں دے بارے کوئی وحی اتر آئی ہے فجاء المستمع والناظر ما يقال له ادروں ادروں سجے کھبے ہوں انصاریاں وچوں کوئی سنن والا کوئی ویکھن والا سجے کھبے ہوں چاتی مار اتوں لوگ ادروں ویکھ اج ویکھیے دے سے قریشیاں دے بارے کی گل آئی ہے کی وحی آئی ہے فقام بین اظہرہم سرکار کھڑے ہو گئے ہیں ارشاد فرمایا حل فیکم من غیرکم بات جو غفلت میں نے جانا حضور نے فرمایا قریشیو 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 اور کوئی اور بندہ دے تواڈے تو علاوہ کوئی نہیں وچ عمرو سنو اے سنو اے فرمان کدی سنیا جی ہیں کیوں تو کیڑے فرمان سنے نہیں ہیں مولویاں دے اپنے ہیں آکے ساجی آکے جو جھوٹ دے بکواسات جوڑ جوڑ کے تھپڑے اہل بیت دی تعریف واسطے تاکہ تو پاگل ہو کے روپیے کٹے تین پتہ نہیں بھی آلے بیت نے بوتھا کٹنا ہے جی ادھر بیت حضور نے فرمایا کوئی ہور تو نہیں تواڈے قریشیوں تو علاوہ کوئی بندہ تے غیر نہیں نہیں حضور خالص مجمع صرف اتنا ہے حلیفنا و ابن اختنا و موالینا
ساڈا حلیف جہد نال آد معاہدے کیتی بیٹھا وہ بھی ہیں، کچھ ساڈے بچیاں دی نسل بھی ہے، کچھ ساڈے غلام بھی ہیں۔ حضور نے فرمایا حلیفنا منا و ابن اختنا منا و موالینا منا، سارے اپنے خیر پیرو وان تم تسمعونا، بیٹھ جاؤ بات سنو محمد کی۔ ان اولیاء منکم المتقون، قریشیاں نو اکٹھا کر کے قریشیاں تو سوا غیر بندہ کوئی نہیں۔ حضور نے فرمایا قریشیو یعنی میری آل، یہ میری آل برادری، میری برادری، میری سچن، میرے اولیاء، میرے برادری تے ضرور جے لیکن میرے پرہیزگار نے۔ فین کن تم الائے کا، جے تسی پرہیزگار جے تے پھر سمجھو ٹھیک جے، تسا میرے کلی جے، میرے سجن جے۔ ویلا جے تسی پرہیزگار نے بدکار جے، فن ضرور اپنے تے نظر ثانی کرو۔ لا یات الناس بالاعمال یوم القیامہ، ساری دنیا باقی دی خیال کرنا، یہ نہ ہووے ساری دنیا قیامت والے دن میں محمد دی امت عمل لے کے آوے، عمل لے کے آوے، عمل میرے سامنے۔ تساں نسب تے برادری میری چکی پھرو، یہ جنا کریا جے رڑے تو سارا کچھ کر دیتا ہے۔ لوگ قیامت والے دن نیک عمل لے کے اون دے، تسی چکی پھرو گناہاں دیاں پنڈا۔ وتعتون بالاثقال، ثقل پنڈ وزن، تسی گناہ دے وزن چکی پھرو تے لوگ نیکیاں لے کے اون، اجنا کریا جی۔ فَيُعْرَضُ عَنْكُمْ، پھر میں محمد تواڈے تو منہ پھیر لوں۔ ہائے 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 ہائے، او بولا او خوش آمدیا، بولا مرے خوش آمدیا۔ فَيُعْرَضُ عَنْكُمْ، تم سے اعراض کر لیا جائے، میں محمد تواڈے تو منہ پھیر لوں۔ ثم نادا، پھر حضور نے حکم فرمایا، پھر اعلان کر، فقال یا ایها الناس، او لوگو، توجہ، ورفع یدیہ یضعهما علی رؤوس قریش۔ پھر حضور نے قریشیاں دے ادھر بیٹھے تھے نا، اینج ہاتھ مبارک شکی تھے، فرمایا لوگو ان قریشن اہل امانتن، قریش امانت والے ہیں، من بغا بہم، ان کے ساتھ جو زیادتی کرے گا من بغا بہم، قال العواثر کبہ اللہ المنخرے، جیڑا اینا متقی دینداراں قریشیاں دے نال زیادتی کرے گا، اللہ اونوں
چک جہنم دے اندر ناسا پرنے سٹے گا ادھی سن لئی یہ قریشیاں دا عام مجمع سی توجہ ہے اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ تحقیق حق یا غوثیہ یا غوثیہ حضرت کبیر زندہ باد حضرت سمیع علامہ شاد الدین چشتی صاحب زندہ صلوات اللہ صلوات اللہ اوچیا کو یا حسین یا حسین یا حسین پٹ رگڑے یہودیت دے یا حسین پٹ رگڑے سکول دے یا حسین پٹ رگڑے ووٹاں دے یا حسین پٹ رگڑے تلیاں دے یا حسین پٹ رگڑے دھی بہن دے پیسے کھان والے دے یہودیت یہودیت الیکشن سکول ٹی وی بہت اچھے چپ کرا دی سے رسول صلی اللہ علیہ وسلم سمجھو اے دوسری حدیث صحیح سنو اور سی سارے دا مجمع کٹھا قریشیاں دے وچ ہاشمی سارے کٹھے اور نبی پاک نے ارشاد فرمایا صرف ہاشمیاں نو کٹھا کر کے سنا والا جیوندا بیٹھا ہے موجہ میں کبیر تبرانی عمران بن حسین صحابی قال جمال نبی صلی اللہ علیہ وسلم بنی حاشم ذات یوم فقال لم یا بنی حاشم لا اغنی عنکم من اللہ شیعا یا بنی حاشم اللہ علیہ منکم المتقون یا بنی حاشم اتقوا النار ولو بشق تمرتا یا بنی حاشم لا الفینکم تاتون بالدنیا تحملون حلا ظہورکم تاتون بالآخرت تحملون حضور نے فرمایا او بنی حاشم اوے حاشمیوں میں اللہ تو تانوں کچھ فائدہ نہیں دے سکدا او بنو حاشم بے شک میرے سجن بیلی پھر پرہیزگار نے تواڈے وچوں جڑے پرہیزگار نہیں او میرے نہیں اگے فرمایا او بنی حاشم اتق النار جہنم تو بچن دی پوری کوشش کریا جے جہنم تو بچن دی پوری کوشش کریا جے بلا او بشک تمرت باویں اوے کاکا اوے بند کرو کی کرن لے جا اوے یار تانوں تمیز ہے ادھر قران حدیث میں پڑھنا تے وقت تے نعرہ مارو اے تے نہ مارو وقت تے مارو نعرہ مارو نا حضرات اے گل سنو اے گل سنو ایتھے اگے آو جے مٹنے بننے تے اگے آو تے جواب دیو الحمدللہ اصل حسینی اج آیا اے تو ساں بنے او اگے مولا بن بندے دے اج چڑھیا حسینی دے اکھاں جہنم تو بچن دی کوشش کریا جے باویں خدا دے رستے دے اندر پنڈ دا کھجور دا ٹوٹا ہی دینا پوے کیوں حضور نے فرمایا تاکہ پتہ لگ جاوے میرے اہل بیت نو دین دی اونی لوڑ ہے جنے دوسریاں نو ہے آئے نہ سمجھا جے اہل بیت نو دین دی لوڑ کوئی نہیں فرمایا نا لا الفینکم تاتونا انج نہ ہوے قیامت والے دن تسی آو تے تسی گناہ چکی پھرو تے لوگ نیکیاں چکی پھرن انج نہ ہوے
دو حدیثاں سن دے پاؤ کہ نہیں ہوئے سبحان اللہ تیسری حدیث بخاری مسلم حضور پاک صلی اللہ علیہ وسلم نے انذر عشیرتک الاقربین اتری تے پھر فلائی سبحان اللہ اللہ نے فرمایا محبوب اپنے نیڑے والوں نوں ڈراؤ تے حضور نے پھر سارے نوں بلایا بلا کے سیدہ خاتون جنت ہر ایک نوں فرمایا میں تانوں فائدہ نہیں دینا یعنی کیا مطلب اپنے دین ایمان نوں قائم رکھیا جے جے اے ٹر گیا تے پھر میرے تو جدا ہو جاؤ گے میرے نال رہنا چاہتے ہو تو میرے دین ایمان سے قائم رہے لو میرے سنگیو یہ دو فرامین مقدسہ نے تانو دس دتا تین سنا دے تین رسول پاک دے فرمان وقت دی قلت پیش نظر جنہ تانو دس دتا کہ آل رسول توجہ ہور اولیاء رسول ہور نے آل اچ توجہ آل اچ کوئی مرتد ہو گیا کوئی دشمن دین بن گیا کوئی گستاخ بن گیا کوئی دلہ بن گیا تو رسول تو گیا رسول نال رہنا ہے تے اولیاء نے رہنا ہے جڑے حضور دے سجن نے جنہاں نو حضور خود فرماندے نے جمع کر کر کے خطاب فرمایا ہے جو سنایا ہے مصطفیٰ نے میں نہیں لکایا میں ہن اپنے انہاں قرآن حدیثاں دے مضمون نو اپنے کلام وچ لے آیا اونوں میں چند شعراں وچ جناب دے اگے رکھ کے تے اجازت چاہنا سناواں ہر محرم شریف دے بندہ ناچیز پاک حسین دی بارگاہ دے اندر کوئی نہ کوئی نظرانہ پیش کردا ہے جڑا جھوٹ تو پاک ہوندا ہے بالکل جھوٹ اور کفر تو پاک توجہ ہے توجہ سبحان اللہ سبحان اللہ توجہ ہے سونیا اگر کوئی معاذ اللہ کہ حسن حسین والے پاسے اس میرے بیان نو کھڑے گا نا تو او دے نال دا کتے دا پتر کوئی نہیں ہونا سبحان اللہ بچہ او تے پرہیزگاراں دے امام نے میں تے حدیثاں سنا رہا حضور نے فرمایا پرہیزگار میرے ولی نے میرے ولی پرہیزگار میرے سجن پرہیزگار تے کیا تو انہاں نو پرہیزگار نہیں سمجھنا پتا لگ جائے گا میں کنو آخیا توجہ ہے آل دا پاک ہونا فرمان تو ظاہر ہے آل دا پاک ہونا فرمان تو ظاہر ہے آل دا پاک ہونا فرمان تو ظاہر ہے سونا
کدی سید رہا سی نہ کدی سید حاکم جدا کافر ہے حقدار امامت دا حسنین دا نوکر نہیں جو فاسق و فاجر ہے حسنین دا نوکر نہیں جو فاسق و فاجر ہے آل دا پاکونا اگلے شیر تے غور ہوے غیرت دی فراوانی طاقت ہے مسلمان دی غیرت دی فراوانی وارث ہے علی دا جو وارث ہے علی دا جو دھی بھین دا خائر ہے وارث ہے علی دا جو آل محمد نو دنیا دی جو دعوت دے سبحان اللہ آل محمد نو سکولا دنیا دی جو دعوت دے کہتے ہیں خدا والے کہتے ہیں خدا والے او عشق دا کافر ہے کہتے خدا والے اگر سنو نظران محرم دا اتران محرم دا نظران محرم دا اتران محرم دا حسنین نتے گائے حسنین نتے گائے حق دا جے کوئی شاعر ہے سبحان اللہ سبحان مقتا آخری شیر سادات نو دسیا ہے شر کفر فرنگی دا سادات نو دسیا ہے شر کفر فرنگی دا ایسے لئی چشتی بس بس دنیا اتے غالب ہے ایسے لئی چشتی بس دنیا اتے چاپر ہے ایسے لئی چشتی بس دنیا اتے قابر